لو جی دوستو، مونسٹر دیاں آؤنیاں، چیک کرو مونسٹر۔ ایہہ اوہ جگہ جی، جتھے پہلے اچی جیہی جگہ ہوندی سیگی۔ کجھ دوستاں نے پہلے تاں کوئی ویڈیو ویکھیاں ہونیاں جی، ہن اوہناں نے مٹی چکا کے جگہ نیویں کروا تی اے۔ تے آؤ تہانوں لے کے چلدے آں جی اج دی اپنی ویڈیو طرف۔ اوہ سٹیلا کھلی اے جی، ٹھیک آ۔ اج چھڈے نیں دونوں باہر۔ اج دی ویڈیو تہانوں اک نویں چیز چیک کراؤنی اے، تہاڈے واسطے سرپرائز آ جی۔ مونسٹر نوں لگدا کتے چیز دی بھنک آئی اے تے نکل گیا جی اودھر نوں۔ Good girl Stella. بالکل ریشم ورگی چمڑی اے سٹیلا دی وی دوستو، تے نال ای اپنا پتلی جیہی پوچھ آ۔ الگ جیہڑی فیمیل کراس کرا کے لگے سی، اوہدے جسم تے وال سی، اوہ تھوڑی جیہی موٹی سی، مطلب وجود دے وچ نا اوہدی ٹیل وی موٹی سی۔ ہن تہانوں نویں چیز جیہڑی چیک کران لگا میں، کتھوں اوہ حویلی توں ایدھر آ گیا جی، تے ایہہ میرے مگر مگر اے جی ماشاءاللہ۔ ایہہ چیک کرو اپنی نویں چیز، ایہہ جی منی، ایہدا ناں رکھیا جی منی۔ تے اسیں منڈی گئے سیگے جی نیاموانے، ککی کجلی سانوں چھتری نظر آئی، پسند آئی تے میں لے لئی۔ میں کہیا چلو پھردی رہے گی، نال ایہہ وی جوان ہو جائے گی۔ ٹھیک، ایہہ منی ہن میرے مگر مگر باہر آ گئی اے۔ ایہہ جی مونسٹر۔ ٹھیک اے جی، چیک کرو۔ میں کہیا دوستاں نال شوق ہو جاوے۔ اتوار دا شام اج، 17 اگست 2021 دی۔ چلو کوئی دوستاں نال تھوڑی جیہی ویڈیو ہو جاوے۔ باقی موسم بدل رہیا جی، دیکھ لو۔ ایہہ برسن دی بجائی ہوئی اے جی، ٹھیک اے۔ آہ چیک کر لو۔ تے منی میرے نال ای اے۔ منی ماشاءاللہ چیک کرو، کیسی اے جی منی۔ منی اے جی ککی کجلی، 2 کو مہینے دی اے، چھوٹی اے مگر ونڈ وونڈ کھاندی اے، پٹھے پُٹھے کھا لیندی اے۔ اللہ خیر کرے، پالی جائے گی۔ مونسٹر، آ جا۔ شابا مونسٹر، شابا، شابا۔ اے مونسٹر، شابا، شابا، شابا۔ شابا مونسٹر۔ ہو گیا جی۔ شابا، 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 شابا۔ مونسٹر، شابا۔ اوہ فارم دے لگ چلا گیا جی۔ ہن ایہہ نہ واپس آوے تاں برسن ای پٹ دیوے سارا۔ آ جا، آ جا، واپس آ جا مونسٹر۔ سٹیلا۔ اے سٹیلا۔ زوم کر رہیا مگر دور ای بہت کھڑی اے۔ کدھر گیا مونسٹر؟ گواچ گیا۔ ایہہ جی پانی لگا ہویا۔ منی ہلکے ہلکے پتے کھا رہی اے۔ مونسٹر، واپس آ جا۔ شابا، شابا مونسٹر، گڈ بوائے۔ ہن ایہنے ایداں آؤنا جداں نھیری چوں شاپر آؤندے آ، ایداں آئے گا اڈدا ہویا ای۔ سٹیلا، شابا، شابا، شابا۔ ایہہ آ گئی جی سٹیلا، گڈ گرل سٹیلا۔ چیک کرو جی، پیور رچھ والی بلڈ لائن دے وچوں آ۔ ایہدا بھرا رچھ تے لگا سی، تسلی کر کے فیر میں لئی سی سٹیلا۔ اوداں دے ہلے تک سٹیلا لاڈیاں توں بہت کردی اے سچی، ایہہ تے اخیر کر دیندی اے۔ بس کر، بس کر، بس کر، بس کر، او بس کر، بس کر، تیرا یار نہ آ جائے کتے۔ او بس کر، بس کر۔ توں اوہنوں توں وی ودھ آ تے اوہ تیرے توں وی ودھ آ۔ اوہ آ گیا بھائی، چلو اوہدے نال چل موٹر سائیکل۔ سٹیلا۔ ایہہ جی سٹیلا، چیک کرو بریکیاں۔ ایہہ بھائی آ گیا نا، تے اوہنوں ویکھ کے تے نالے چلو، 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 منی وی گئی اوہنوں ویکھ کے۔ چل، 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 چل۔ اوہ آ گیا جی مونسٹر وی اوہنوں دیکھ کے۔ مونسٹر، برے حال کر لئے نیں، چکڑو چکڑی ہو گیا دیکھو۔ تے دوستو، کمنٹ کر کے دسیو اج دی ویڈیو کیسی لگی اے جناب، اپنا ولایتی گلٹیر دا پیئر کیسا لگا جی، ٹھیک اے۔ تے باقی اللہ رکھے خیر، اسے طرح تہاڈے نال ویڈیو شیئر کردے رہواں گے۔ عنقریب فیمیل ہیٹ تے وی آنے والی اے، جدوں کراس کراواں گے اودوں وی تہانوں دساں گے فیر۔ کدھر گیا گینگسٹر؟ آ پھردا جی مونسٹر۔ چل بھائی۔ چیک کرو حالات ایہنے کی کر لئے اپنے۔ چل، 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 چل۔ اوکے جی دوستو، نویں چینل سبسکرائب کر دیو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کر دیو۔ لو جی، ہن بنھ دتا مونسٹر نوں، ٹھیک اے۔ پانی تسلا وی ایہنے الٹا لیا۔ ایہنوں ہن قید ہوئی اے، ایہنوں باہر ای بنھی دا آ، کیونکہ حالات کجھ ٹھیک نہیں ہیگے۔ پچھلے دن ایدھر پچھے اپنا دو گلیاں چھڈ کے بکریاں کھول کے لے گئے بندے رات نوں، اس کر کے ایہنوں فیر باہر ای بنھی دا آ۔ تے رات نوں جدوں جائی دا کھول دئی دے نیں۔ ایدھر دیکھو۔ او بس، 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 بس۔ سٹیلا۔ ہن ایہنوں مارن دا ارادہ آ۔ ہیں؟ اودھر اوہنوں ویکھ، اوہنوں ویکھ۔ ہائے، معشوق نے ماڑا جیہا پنگا لیا تے وخت پے گیا اودھر وی۔ ہیں؟ ایدھر دے کم ایہناں دے۔ آہ چیک کرو، سٹیلا دا ہن ایہناں پنگا پے گیا جی، ایہنوں ایدھر جیل دتی ہوئی اے۔ پہلے ایدھر سی، ہن ایدھر مرغیاں واڑ دتیاں جی۔ ٹھیک اے، چل چل اودھر، چل فیر ایدھر چل۔ بڑی سمجھدار کتی اے یقین، بہت سمجھدار کتی اے۔ ایہنوں تاں ای کھلی چھڈ دئی دا آ، مونسٹر نوں بنھ دئی دا آ۔ رات نوں فیر جوڑا ای کھول دئی دا۔ ماڑی جیہی بڑک ہوندی اے ماشاءاللہ، ماردے کندھاں دے وچ چھالاں بھائی۔ اس کر کے میں کہیا دوسرے مکائیے تے ذرا جوڑا رہ جائے، فیر لڑن لڑن the tension وی کوئی نئیں، کیونکہ آپس چ لڑدے نئیں ہیگے، آپس چ سیٹ رہندے نیں۔ کیوں مونسٹر؟ ماشاءاللہ۔ تے کتے تہانوں میں ایہدے غور نال مسل چیک کراواں گا۔ ویکھو بیک سائیڈ توں بھائی نوں نال لا کے نا، ہجے لسا وا بہت زیادہ، کیونکہ گرمی بڑی سیگی۔ ان شاء اللہ تعالیٰ ہن ایہنوں گوشت وغیرہ شروع کراں گے تے گول گیند بنا کے تہانوں دکھاواں گے اللہ دے حکم نال۔ فیر لائک کر دیو ویڈیو نوں، سبسکرائب کر دیو تے دوستاں نال شیئر کر دیو۔ اجازت دیو فیر، اللہ حافظ۔